کیا لبیک اللہم لبیک. تسی بھی ایک کرنا کہو تو سمجھو اسی کعبے جی کھڑے ہیں. لبیک اللہم لبیک. اے میرے مولا میں حاضر ہوں لبیک اللہم لبیک. رب العالمین میں حاضر ہوں ان الحمد والنعمت لا شریک لک لبیک. رب العالمین ساریاں تعریفاں ساریاں حمداں تیرے واسطے ہم. میں اعلان کرنا ماں لا شریک تیرا کوئی شریک نہیں مولا. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. حمد و صلاۃ و بعد نہایت واجب الاحترام دوست بزرگوں قابل قدر ماں و بہنوں، ذی الحج شریف کا مہینہ شروع ہے اور حج دے دن بالکل قریب آ. تو بیت اللہ شریف دی عظمت اور حج دے حوالے نال کچھ منٹ عرض کرنا دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح بیان کر کے عمل بھی توفیق عطا فرمائے. قرآن کریم دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے. جدو سیدنا ابراہیم علیہ السلام انہوں دا بیٹا حضرت اسماعیل بیت اللہ شریف نوں تعمیر کر رہے سن. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. باپ بیٹا دونوں ہی کعبہ بنا رہے ہیں، دیواراں بنا رہے ہیں. باپ مصری دا کام کر رہا اور بیٹا مزدور دا کام کر رہا. دیوار بن رہی ہے تے نالے اللہ دی بارگاہ یہ دعا کیتی جا رہی ہے ربنا تقبل منا. اے میرے رب یہ جڑا اسی کام کر رہے ہیں تیری گھر دی خدمت کر رہے ہیں انہوں قبول فرما. انکا انت السمیع العلیم، بے شک تو سنن والا جانن والا. سیدنا ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نوں اس جگہ تے چھڈ کے گئے جتھے بیت اللہ شریف ہے. کائنات دی سب تو پہلی بلڈنگ سب تو پہلا مکان اس زمین تے بننے والا انہوں بیت اللہ شریف کہتے ہیں. سب تو پہلا مکان اس زمین تے بیت اللہ شریف بنے. انہوں تعمیر کنے کیتا؟ پہلی بنیاد پہلی بلڈنگ فرشتیاں نے بنائی ہے. اللہ دے فرشتے جڑے زمین تے آئے نا آسمانہ تو، آسمانہ دا قبلہ بیت المعمور اور پھر اس تو اوپر عرش. کچھ فرشتے عرش دا طواف کرتے ہیں، کوئی بیت المعمور دا طواف کرتے ہیں. فرشتے جڑے زمین تے آئے انہوں نے عرض کی مولا تو ساڑھے واسطے بھی جگہ ہونی چاہیے، اسی بھی اس جگہ دا طواف کریے. تو رب العالمین دا حکم ہویا کہ تسی زمین تے بیت اللہ بنا لو. اوپر عرش، او دے نیچے بیت المعمور فرشتیاں دا قبلہ اور او دے بالکل نیچے بیت اللہ شریف.
فرشتیاں نے زمین تے پہلا کمرہ بنا دیتا، پہلا مکان بنا دیتا۔ پھر اللہ نے آدم علیہ السلام کو بنایا۔ اس زمین دا پہلا انسان حضرت آدم علیہ السلام۔ آدم علیہ السلام اللہ دا پہلا انسان آ اور انتہائی خوبصورت جوان، ساریاں خوبیاں اللہ نے عطا کیتیاں نے۔ آدم علیہ السلام بیت اللہ دا طواف کرتے ہیں، اللہ دے گھر دا طواف دے نال حج مکمل ہوتا ہے۔ سلسلہ حج بڑا پرانا، ایک وہ حج نیا سلسلہ شروع نہیں ہویا ہے، پرانا ماں۔ نوح علیہ السلام دا دور آیا۔ نوح علیہ السلام نے کافی ٹائم تقریباً 950 سال اپنی امت کو درس دیتا، تبلیغ کیتی، اللہ دی وحدانیت دا حکم دیتا، مگر قوم نے قبول ہی نہیں کیتا۔ صرف 80 بندے مسلمان ہوئے، 40 مرد 40 عورتاں، 950 سال چ۔ نوح علیہ السلام نے فرمایا یا اللہ انہاں نے کوئی نہیں مننا، اور ایک سائڈ تے رہ گئے، انہاں دی نسلاں وچوں بھی میں کوئی مسلمان نظر نہیں آ رہا کہ چلو یہ گزر جان گے تے پیچھے آن والی اولاد انہاں دی مسلمان ہو جائے گی۔ انہاں اندر بھی کوئی ایسا نہیں نظر آ رہا جڑا تینوں منن والا ہوئے، تیری عبادت کرنے والا ہوئے۔ نوح علیہ السلام نے پھر دعا کی یا اللہ انہاں دا صفایا کر دے، انہاں نو ختم کر دے، زمین تے کوئی کافر جڑا تیرا منکر آنا وہ رہنا نہیں چاہیے۔ بس اللہ دے نبی دی دعا اللہ نے پوری کی تھی۔ طوفان نوح آیا، پانی دا طوفان، ہر شے اللہ نے صفائی کر دیتی، ختم کر دیتی۔ ہن کعبہ بھی زمین تے ہی سی نا اس لیے، تو پانی تے پوری روح زمین تے آیا، ایڑا سیلاب سی، طوفان سی، پوری روح زمین تے آیا۔ اللہ نے اپنی عظمت نو ظاہر کرنے واسطے، کعبے دی حرمت نو بچان واسطے ایدی بلڈنگ نو اوپر اٹھا لیا کہ عذاب جڑا وا انہاں کافراں تے آوے، میرا کعبہ دے اندر نہ آوے۔ کعبے دی بلڈنگ اٹھا لی گئی، پانی ختم ہو گیا، سیلاب ختم ہو گیا، اور یہ جڑا کعبہ سی بنیاداں رہ گئیاں، ادھر تے بھی ریتا آ گئی، ہر شے جڑی سی کراں صفائی ہو گئی۔ سیدنا ابراہیم علیہ السلام جدوں اپنی بیوی بچے نے اس جگہ تے لے کے آئے تو انہوں نے دعائی کی سی نا یا اللہ میں حرمت والے گھر دے لاگے اپنی اولاد اپنی بیوی چھڈ کے جا رہا، حالانکہ بظاہر اتنے شے کوئی نہیں سی، مگر نگاہ نبوت دیکھ رہی سی کہ اتنے اللہ دا گھر رہا وا تے اگے بھی بڑھنا۔ اس جگہ تے چھڈ کے گئے، آبادی بننی شروع ہو گئی، قبیلے آن کے بیٹھنا شروع ہو گئے۔ پھر اللہ دا حکم آیا میرے خلیل ہن میرا گھر تعمیر کرو، کعبۃ اللہ نو پھر بحال کرو، دیواراں مکمل کرو۔ ذرا اندازہ کرو نا، ابراہیم علیہ السلام 100 سال تو اوپر جا چکے ہیں، اے ادو حکم آ رہا۔ سیدنا ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو نال لیندے نے، اس جگہ تو ریتا ہٹائی، مٹی ہٹائی، تھلیوں بنیاد نظر آ گئی، اس جگہ تے پتھراں دے نال پھر دیواراں بنانیاں شروع کر دیتیاں۔ باپ مستری دا کم کر رہا، بیٹا مزدوری دے کر رہا، پتھر اٹھا کے لے کے آ رہا، گارا اٹھا کے لے کے آ رہا۔ سیدنا ابراہیم علیہ السلام دیواراں بنا دے جا رہے ہیں، دیواراں اوپر چلے گئیاں، گو دا انتظام کرنا تاکہ اس جگہ تے کھڑے ہوں کہ دیوار ہور بلند کیتی جاوے۔ اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی مولا اس جگہ تے ایسا انتظام کر دیں تاکہ میں دیواراں مکمل کر دیں۔ اللہ دے حکم دے نال جبریل آندے نے، اے مقام ابراہیم پتھر
तलाश करके काबे दे कोल लिया के रख दिता। आख्या अर्ज की हुजूर इस जगह ते खड़े हो जाओ, इस पत्थर ते खड़े हो के दीवार दे ऊपर पत्थर रखी जाओ। जिमें जिमें त्यानू दीवार की ऊंचाई होंदी जाएगी उवें उवें पत्थर भी उच्चा हुंदा जाएगा। कैसा अल्लाह ने इंतजाम किया। ये पत्थर जड़ा वा सैयदना इब्राहीम अलैहिस्सलाम दे कदमां दे थल्ले अल्लाह दा नबी उत्ते खड़ा हो गया। पत्थर दे ऊपर दीवार बनती जा रही है। जिमें जिमें अगे चलना पत्थर भी अगे चलता वा, जिमें दीवार उच्ची होंदी है पत्थर भी उच्चा होंदा जा रहा वा, हत्ता कि दीवार मुकम्मल हो गई। बैतुल्ला शरीफ की तमीर मुकम्मल हो जाती है। जो तमीर तो फारग होंदे ने बाप और बेटा अल्लाह की बारगाह चो आवाज़ आती है, ए मेरा खलील या रब्बे जलील की हुक्म। फरमाया हूँ लोगों को आवाज़ दो, लोगों आओ बैतुल्ला शरीफ का तवाफ करने वास्ते। व अज़िन से बिल हज या तू का बिर्रिजाल अला कुल दामिर यातीना मिन कुल फज्जन अमीर। इब्राहीम आवाज़ दो लोगों तमीर काबे दे कोल काबे दा हज करने वास्ते आन। सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अजे आबादियाँ दूर दूर ने, करीब तक आबादियाँ दे निशान भी नज़र नहीं आते। रब्बुल आलमीन इस जंगल के अंदर अगर मैं आवाज़ देवांगा मेरी आवाज़ को कौन सुनेगा। अल्लाह की बारगाह चो आवाज़ आती है, मेरे खलील आवाज़ देना तेरा काम, आवाज़ नू दुनिया के कोने कोने च पहुँचा देना तेरे रब दा काम। आवाज़ दो लोगों आओ हज वास्ते, आओ काबे की ज़ियारत वास्ते। ए इब्राहीम तेरी आवाज़ किथे किथे जाएगी। जेड़े लोग दुनिया के अंदर हैं वो तेरी आवाज़ नू सुन लैणगे। जेड़े माँ के शिकम अंदर ने वो बच्चे आवाज़ उत्थे सुन लैणगे। जिहड़ियां रूहां अजे बाप की पुश्त विच ने उस जगह ते आवाज़ सुन लैणगे। ते जेड़े आलमे रवा के अंदर ने तेरी आवाज़ उत्थे सुन लैणगे। क़यामत तक हर बंदे तक तेरी आवाज़ पहुँच जाएगी। जेड़ा बंदा तेरी आवाज़ ते लब्बैक आखेगा, जिन्नी बार लब्बैक आखेगा उन्हें हज मैं उहदे मुकद्दरां च लिख देवांगा। कई बंदियां ने देखा ना किन्ने किन्ने हज किए होंदे ने, किन्ने किन्ने उमरे किए होंदे ने। इहदा मतलब आ कि वो रूहां इब्राहीम अलैहिस्सलाम की आवाज़ ते पता नहीं उन्हें किन्नी करा लब्बैक आख्या होगा। और कई ऐसिया रूहां होणगियां जिहड़ियां बोलियां ही नहीं होणगियां। बहुत सारा माल, बहुत सारे वसाइल, बहुत सारिया सहूलतां, इहदे बावजूद भी वो हज नहीं कर सके। कई बंदे तेरे सामने, इसका मतलब आ कि उन्होंने रूहां ने अल्लाह के नबी की आवाज़ से लब्बैक आख्या ही नहीं। जिन्हों लोगों ने लब्बैक आख्या वा, जिन्नी वरावी बोले ने अल्लाह ने उन्होंने मुकद्दरां दे अंदर उन्हें हज लिख छड्डे ने। वो बंदे हज करनगे, बज़ाहिर उन्होंने वसाइल भी नहीं होवणगे, जान दा रुख भी कोई ना होवेगा, बिल्कुल कमज़ोर ते गरीब लोग होणगे। मगर जद्दुल अंबिया अल्लाह दे नबी सैयदना इब्राहीम अलैहिस्सलाम की आवाज़ उस टाइम की जड़ी है जिन्हें जिन्हें सुन लई, रूह ने सुन लई, यकीनन अल्लाह ने उन्हीं वराई हज दे मुकद्दरां च लिख छड्डिया वा। और फिर बहाने बनते हैं। बज़ाहिर जान वाला रोक ही नहीं नज़र आ रहा होंदा। कई दफ़ा महफिल होंदियां ने उहदे अंदर कई कई उमरे के टिकट निकलते हैं। सुन गए बंदियां दे उमरे के टिकट निकल आते हैं कई दफ़ा महफिलों च। हालांकि उन्होंने एक दिन भी पहले नहीं पता होंदा कि मैं उमरा करना, क्या मेरे मुकद्दरां च उमरा लिखिया। अल्लाह सबब बना देंदा भाई आवाज़ सैयदना इब्राहीम अलैहिस्सलाम दी।
لبیک کہن والیاں روحاں نوں اللہ ہر ذریعے دے نال کسے نہ کسے طریقے دے نال پہنچن واسطے اتھوں دا سبب بنا دے گا۔ سیدنا ابراہیم علیہ السلام طواف کعبے دا کردے نے، یہ سلسلہ ایسا شروع ہویا، ہر دور دے اندر ہر موقع تے کعبے دا حج ہوندا رہیا، لیکن جدو دور جاہلیت آندا وا اس ویلے مسلمانوں کچھ رسماں اداں دیاں انہاں مشرکین نے حج دے اندر پا چھڑیاں نے، شامل کر چھڑیاں نے۔ امام الانبیاء اپنے دور مبارک دے اندر پھر او طریقہ کار صحیح سامنے پیش کر دیتا وا، حتیٰ کہ دوسرا قبلہ بیت المقدس آ، اور مفسرین لکھتے ہیں کہ بیت المقدس دا حج کسے دور وچ بھی نہیں ہویا۔ آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء علیہ السلام تک صرف کعبے دا ہی حج ہویا وا، بیت المقدس دا طواف یا حج نہیں ہویا، حالانکہ وہ بھی قبلہ رہا نبیاں دا۔ طواف کرنے واسطے اللہ دے نبی اسے سرزمین مکے تے آندے رہے، اللہ نے سرزمین بڑیاں شانہ عطا کیتیاں نے۔ قرآن کریم دے اندر ایدی عظمت نو بیان فرمایا بند اے او جگہ با جڑی امن والی ہے، رب العالمین اس جگہ دیاں قسمہ کھاندہ والتین والزیتون وطور سینین وہذا بلد الامین، اے بلد الامین امن والی جگہ بم، اے او جگہ با جس جگہ دے متعلق رب العالمین دے نبی سیدنا ابراہیم علیہ السلام دعا کر دینے، یا رب العالمین اس جگہ نو امن والا شہر بنا۔ قرآن کے اندر وہ امن والی جگہ بم، فلا اقسمو رب العالمین اس جگہ دیاں قسمہ کھاندہ بم، فرمایا محبوب بلا اقسمو بہذا البلد وانت حل بہذا البلد، اے محبوب میں نو اس شہر دی قسم کیوں چاہی جا رہی ہے، دی نسبت تیرے نال ہو گئی ہے۔ عاشق لوگ اپنے انداز بات کر دینے، عرب شریف تو صدے کے جائے، عرب شریف تو صدقے جائے، تے جتھے تلیاں ماہیلاں آیاں، عرب شریف تو صدقے جائے، تے جتھے تلیاں ماہیلاں آیاں، تے قدم قدم تے بوسے دیواں، جتھے بکریاں یار چراں آیاں، اے امن والا اینا شہرہ، اگر دشمن بھی اس جگہ تے آ جاوے او بھی امن وچ ہو جاندہ وا۔ حتیٰ کہ دور جاہلیت دے اندر بھی لوگ جڑا بندہ کعبے چ چلے جاندہ سی اودے نال لڑائی بند کر لیندے سن، پھر انہوں باہر نکل لیندے پھر لڑ لانگے۔ اینا امن والا شہر اور پھر بیت اللہ شریف جدی عظمت رب العالمین دے محبوب بیان فرمان دینے، فرمایا اللہ دیاں 120 رحمتاں ہر والے بیت اللہ شریف تے نازل ہوندیاں نے، کچھ انہاں لوگاں دے حصے آ رہیاں نے جڑے کعبے دا طواف کر رہے نے، کچھ انہاں دے حصے آ رہے نے جڑے کعبے دے کھڑے ہو کے نماز پڑھ رہے نے، کچھ رحمتاں انہاں دے حصے آ رہیاں نے جڑے کعبے دے اندر بیٹھ کے اللہ اللہ کر رہے نے، بلکہ وہ لوگ بڑے
کچھ بھی نہیں کر رہے، صرف کعبہ سامنے کعبے دی زیارت کر رہے نے۔ نبیاں دے سلطان فرماندے نے اللہ اونا دے حصے بھی رحمتہ نازل فرما رہا وا۔ ایسے ایسے لوگ بھی دیکھے نے کچھ بھی نہیں کرتے، بس کعبہ سامنے آتے بیٹھے دیکھی جا رہے نے۔ اونا دا کعبہ دیکھنا بھی عبادت۔ کچھ لوگ کعبے دی زیارت کر رہے ہیں۔ امام الانبیاء علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن ایک کعبہ جیڑا وا اے لوگاں دی سفارش کرے گا، لوگاں نو جنت دے اندر اپنے نال لے کے جاوے گا۔ لوگاں نو کعبے نے امام الانبیاء دی بارگاہ دے اندر ایک دفعہ عرض کیتی یا رسول اللہ میں اللہ دی بارگاہ دے اندر التجا کیتی ہے، رب العالمین جیڑا بندہ میرا طواف کر کے جاوے گا مینوں قیامت والے دن اجازت ہوئے میں دی سفارش کرم، جڑا گھروں چل پیندا وا اجے پہنچیا نہیں، رب العالمین مینوں او دی بھی سفارش دی اجازت دیتے جاوے۔ تے جڑا بندہ اجے گھر نیت کیتی ہوئی ہے، ارادہ کیتا ہویا وا، ہر ویلے مینوں یاد کردا وا، سبب نہیں بندا، رب العالمین مینوں اس بندے دی سفارش دی بھی اجازت دیتے جاوے۔ امام الانبیاء فرماندے نے اللہ نے کعبے دیاں تینے گلاں پوریاں کر چھڈیاں نے۔ قیامت والے دن کعبہ انہاں بندیاں دی سفارش کرے گا۔ اے او شان والا کعبہ بیت اللہ شریف، جدوں بھی کسے بندے نے برے ارادے نال انہوں نقصان پہنچان دی کوشش کیتی ہے تے او اپنے ارادے چ کامیاب ہویا نہیں۔ طریقے دس دیا جدوں بھی کسے بندے نے، حتیٰ کہ ابرے دا ارادہ غلط ہویا کہ کعبہ گرا دینا وا، انہوں اللہ نے نیست و نبود کر دیتا ہو۔ اگر کوئی اور بھی بندہ کسے دور چ بھی، رب العالمین نے کعبے نو عزت دیتی ہے، کعبے دی شان بلند کیتی ہوئی ہے، ادھے آڑا گلا پایا جاندہ ون، کعبے دی عزت عظمت نو ظاہر کرنے واسطے پایا جا رہا، اس واسطے فرشتے بھی کعبے دا طواف کر دے رہے، اللہ دے نبی بھی کعبے دا طواف کر دے رہے، صحابہ بھی کعبے دا طواف کر دے رہے، آج تک سلسلہ جاری ہے، قیامت تک واسطے سلسلہ جاری ہے۔ یہ معمولی عمل نہیں، مسلمانوں کائنات دے اندر اس زمین تے رہن والا جتھے جتھے بھی کوئی انسان ہے وہ اللہ دی عبادت کر سکدا وا، نماز پڑھ سکدا وا، قرآن دی تلاوت کر سکدا وا، ہر عمل زمین دے ہر کونے تے ہو سکدا وا، مگر طواف کعبے جا کے ہی ہو سکدا وا۔ ایک گل کلیئر کر لو، طواف دنیا دے اندر کسے جگہ تے بھی ہو سکدا، بولو ذرا نہیں۔ مثال کوئی بندہ کسے دربار تے جا کے شروع کر لوے، کسے قبر تے کر لے تے غلط ہو، حتیٰ کہ اللہ دے نبی دے مزار تے جا کے بھی کوئی ادھا دا کام کرے گا تو بھی غلط ہو۔ طواف کرنے واسطے کعبہ آگے ہونا بولو ضروری ہے۔ اللہ دا نبی خود آن کے کعبے دا ہی طواف کردا وا، حالانکہ عام انسان جڑا وا مسلمان او دی شان کعبے نالوں زیادہ وا۔ ایک ذرا ذہن چ بٹھاؤ، حدیث پاک امام الانبیاء کعبے دا طواف کر رہے سن تے کعبے دے سامنے کھڑے ہو کے فرمایا کعبہ تو اللہ دا گھر بیت اللہ وا، تیری بڑی شان آ، ادا انکار کوئی نہیں، پر میرے امتی دی شان تیرے نالوں زیادہ۔ اور یار جے کعبے نو گران والا نست و نبود ہو جاوے، کعبے نو گران والا دنیا دی ہستی تو مٹ جاوے، تے جس انسان دی شان کعبے نو زیادہ وا انہوں جتھے مرضی قتل کر کے سڑ دیتا جاوے، کوئی گل کرنے والی ہے؟ بولو ذرا۔ اللہ دا اس لئے غضب کنا کاندہ ہوئے گا۔ حضور نے فرمایا کعبہ تیری شان عظمت اپنی جگہ تیدا انکار کوئی نہیں، تو اللہ دی تجلیات دا مرکزاں، حتیٰ کہ حضور تو پہلے بھی نبی آن کے کعبے دا طواف کر دے رہے ہیں، وصال تو بعد بھی آن کے
حضور علیہ الصلوۃ والسلام نے 4 عمرے کیتے نے مدینے پاک تو آن کے، ایک حج کیتا فرض ہون تو بعد۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال بیت اللہ شریف دی زیارت واسطے آ رہے نے، حج کرنے واسطے آ رہے نے۔ حضور نے فرمایا صحابہ اے کیڑی جگہ وام، اس بستی دا نام لیا گیا، آبادی دا نام لیا گیا۔ امام الانبیاء فرماندے نے میں دیکھ رہا ہاں اللہ دے نبی موسیٰ علیہ السلام بھی احرام بدھا ہوئی حج واسطے آ رہے نے، وصال تو بعد۔ اگے پھر فرمایا میں یونس علیہ السلام نو دیکھ رہا ہاں، انہاں بھی احرام بدھا ہویا وا، وہ بھی کعبے دا طواف کرنے واسطے آ رہے نے وصال تو بعد۔ ذرا اندازہ کرو ہر سال حج دے موقع تے پتہ نہیں اللہ دے کنے کے نبی شامل ہوندے ہونگے جڑے تینوں مینوں نظر نہیں آندے لیکن حج وچ شامل آ۔ 2 نبیاں دی نشاندہی تے حضور نے کیتی ہے نا۔ فرمایا میں موسیٰ علیہ السلام نو دیکھ رہا ہاں، وہ بھی احرام بدھا ہویا بس چادراں ساڈیاں کو بدھیاں ہوئیاں نے اور طواف واسطے آ رہے نے۔ یونس علیہ السلام نو میں دیکھیا وا، انہیں بھی احرام بدھا ہویا وا، حج واسطے آ رہے نے۔ اللہ دے نبی مسلمانوں صحابہ دے نال مدینہ پاک تو چل دینے، مسجد نبوی تو شروع ہو جاندہ صحابہ دا قافلہ۔ رسول اللہ دی قیادت دے اندر 1,24,000 صحابہ دی تعداد، 4 سفیروں مسلمان امام الانبیاء دی بارگاہ دی اندر حاضر ہو رہے ہیں۔ قافلہ مدینہ پاک تو مکہ دی طرف چلدا وا، چلدیاں جدوں مکہ شریف آ جاندا وا، یہ ہن قبائل لوگ جڑے سن اس جگہ تو مدینے تو آن والے، مدینے نو لوگ یسرب کہندے سن، بیماریاں دا گھر، جڑا تندرست آدمی بھی ایندی جاندا وا بیمار ہو جاندا وا۔ لوگاں نے صحابہ نو سمجھیا ان کریم ختم ہو جان گے، بیمار ہو جان گے۔ امام الانبیاء نو پتہ لگدا وا، فرمایا صحابہ تسی سن دے ہو کافرے کہندے نے صحابہ کمزور ہو گئے نے، پہلے والیاں صحتاں نہیں رہیاں۔ اے میرے صحابہ ویسے تو زمین تے اکڑ کے چلنا اللہ نو کوئی پسند نہیں، پر تیاڈے واسطے آڈرے وا جدوں تساں کعبے دا طواف کرنا وا تے اکڑ کے چلنا وا۔ کہہ دو سبحان اللہ، ذرا چھاتیاں کڈو نا، اکڑ کے چلو۔ لوگاں نو پتہ لگ جاوے جسم بنا شک کمزور ہو گئے نے، ایمان اگے نالوں بھی مضبوط ہو گیا وا۔ ٹھیک ہے جی، اللہ دے نبی دا حکم ہو گیا تے نالے گل ذہن وچ رکھو، اے جڑا حج عبادت ہے نا، اے اللہ دے نبیاں دیاں اداواں دا نام، وفاواں دا نام اور دعاواں دا نام۔ پورا حج اللہ دے نبیاں دیاں اداواں دا نام، وفاواں دا نام تے دعاواں دا نام۔ کلا کلا عمل گنی جاؤ، اے دے پچھے ایک داستان تینوں نظر آئے گی۔ حاجی بندہ ہوں پوری دنیا تو انسان کٹھے ہو رہے نے، 2 چادراں نے، وہ 2 چادراں جڑیاں کفن دے اندر شامل ہون گیاں، سلیاں ہویاں نہیں، بغیر سلن تو 2 چادراں حرام دیاں بدیاں ہویاں نے، ایک نیچے بدی ہوئی ہے، ایک اوپر روڑی ہوئی ہے۔ کوئی کسے علاقے دا رہن والا، کوئی کسے بستی دا رہن والا، کوئی کسے ملک دا رہن والا، کوئی پاکستان دا رہن والا، کوئی کہندا وا میں ملک دا وزیر اعظم ہاں، کوئی کہندا میں ملک دا صدر ہاں، کوئی کہندا میں فوج دا سربراہ ہاں۔ ٹھیک ہے، تیری جو بھی حیثیت ہے اپنے علاقے دے اندر ہے، اج اللہ دی بارگاہ چ حاضر ہو رہا واں، بادشاہی پیچھے کر دیں، وزارت پیچھے کر دیں، صدارت پیچھے کر دیں، آؤ کفن لے جڑا تینوں جان لگیا نصیب ہوے گا، پاویں چودھری ہوے پاویں غریب ہوے، ساریاں دا ایک ہی لباس، ساریاں دا ایک لباس، ہزاراں نہیں لکھاں دی تعداد دے اندر لوگ
حاجی زیارت شروع کر رہا وا، طواف شروع کر رہا وا۔ طواف کس جگہ تو شروع ہوندا او کونا جس جگہ تے حجر اسود لگا ہویا وا، ایتھوں طواف شروع کیتا جا رہا وا۔ 7 چکر لانے نے۔ کیوں اے حجر اسود کیڑا پتھر آ جڑا جنت دے اندر سے جنت تو زمین تے آ گیا؟ امام الانبیاء فرماندے نے جدو جنت تو زمین تے آیا وا تے بڑا ہی خوبصورت سی، بڑا خوبصورت، حتیٰ کہ دی روشنائی اینی سی کہ رات بھی جتھوں تک روشنائی جاندی سی دن ہی محسوس ہوندا سی، اینی روشنائی۔ لوگاں دے ہاتھ انہوں لگے، لوگاں دے بوسے لائیں، حتیٰ کہ پتھر نے لوگاں دے گناہ چوس لائیں، چوس کے پتھر جڑا سیاہ رنگ دا ہو گیا، لوگاں نو صاف کری گیا تے آپ سیاہ رنگ تبدیل ہو گیا۔ امام الانبیاء علیہ السلام طواف کر رہے نے، اس حجر اسود دے گول چلے گئے، جا کے اس پتھر نو چومیا، اس پتھر دے بوسے لیندے نے، صحابہ بھی یہ عمل دیکھ رہے نے۔ امام الانبیاء پھر جدو طواف کیتا وا تھوڑا جا پچھے ہٹ کے بس ادھے والنو اشارہ کیتا وا، ہتھاں دا بوسا لے لیا، پھر ایسا بھی طواف کیتا وا، تھوڑا جا ہور پچھے ہٹ کے بس اشارے دے نال۔ یہ تینوں عمل مصطفیٰ دی سنت، اگر کملی والے ہر دفعہ چومدے رہندے تے ہر امتی دی کوشش ہونی سی میں حجر اسود دے کول جا کے حجر اسود دے بوسے لواں، مگر یہ مشکل بن جانی سی۔ ہر بندہ حجر اسود دے کول جا سکدا؟ بولو بھئی راش جو ہوا؟ رسول اللہ نے پچھے ہٹ کے بھی کیتا عمل۔ طواف ہو رہا وا مسلمانوں، اور کتاباں دے اندر لکھیا ہے کہ یہ جگہ نے 2-3 خاص طور تے طواف والی جگہ منا عرفات، یہ ماں دے شکم دی طرح ماں، جدہ ماں دے شکم دے اندر جویں بچہ بڑا ہوندا ہے نا پیٹ بھی کھل جاندہ، اسی طرح جویں اتھے مخلوق خدا زیادہ آندی ہے یہ جگہ بھی اسی طرح ہی کھل جاندی ہے، تنگ نہیں ہوندی انہاں بندیاں واسطے۔ کعبے دا طواف صحابہ امام الانبیاء دے نال سینے تانے ہوئے نے، آکڑ کے چل رہے نے، کیونکہ مصطفیٰ دا حکم تے زبان تے جملہ کیا لبیک اللہم لبیک۔ تسی بھی اکرہ کہو تے سمجھو اسی کعبے جی کھڑے ہیں، لبیک اللہم لبیک، اے میرے مولا میں حاضر ہوں، لبیک اللہم لبیک، رب العالمین میں حاضر ہوں، ان الحمد والنعمت لا شریک لک لبیک، رب العالمین ساریاں تعریفاں ساریاں حمداں تیرے واسطے میں اعلان کرنا ماں لا شریک، تیرا کوئی شریک نہیں، مولا میں حاضر ہوں۔ مسلمانوں ذرا توجہ فرماؤ، اے سرزمین تے جدوں تو میں کلمے دا ذکر کرنے اللہ دا نا ذرا بلند آواز نہ لینے لوگ فوری کہندے نے کی گل کی پریشانی ہے، جس رب دا نا لیندے ہو رب دلاں دیاں گلاں بھی جاندا وا، کہندے ہیں نا او رب تے دلاں دیاں گلاں جاندا، اور تسی اچھی اچھی اللہ دا نا کیوں لیندے ہو؟ انہاں نو پوچھا کرو اے تے مسجد آ، اور جڑی سارے مسجداں دی سردار بیت اللہ وا، اوتھے جا کے اچھی اچھی کیوں کہندے ہو اللہم لبیک؟ اوتھے نہیں اللہ سندا؟ بولو ذرا سندا ہے کہ نہیں؟ سندا وا، او تے دلاں دیاں گلاں سندا وا، جڑیاں گلاں زبان تے بھی نہ آن رب او بھی سندا وا، مگر کی کہہ رہا وا؟ ہر حاجی کہہ رہا وا
لبیک اللہم لبیک مولا میں حاضرم بنا شک عرب دا رہن والا ہوئے بنا شک پاکستان دا رہن والا ہوئے بنا شک امریکہ دے رہن والا ہوئے کسے ملک دے رہن والا ہوئے زبان بھی ہو دی کوئی ہوئے پاویں عربی بول دا ہوئے پاویں انگلش بول دا ہوئے پاویں فارسی بول دا ہوئے جملہ زبان تے آنا چاہی دا صحیح طریقے نہ دا نہ بھی ہندہ ہوئے پھر بھی کہنا پہندہ وا اللہم لبیک لبیک مولا میں حاضر ہاں بار بار کچھ بھی نہ پڑھو اے پڑھ دے جاؤ تے کعبے دا طواف کر دے جاؤ ہر حاجی کہے گا ہر نمازی کہے گا جو بھی کعبے گیا ہوئے گا مرد ہوئے تے پاویں عورت کیونکہ کعبے دے وچ جا کے جداں سمندر دے اندر ہر شے دا ہاتھا نہیں نہ کیتا جاندا اتھے مرد بھی آتے عورتاں بھی سارے ڈے نے اپنی اپنی لگن چ لگے ہوئے نے طواف کیتا جا رہا مرد بھی کہہ رہے مولا میں حاضرم عورتاں بھی کہہ رہی ہیں مولا میں حاضرم لبیک اللہم لبیک 7 وراں چکر لانے نے کعبے دا طواف کیتا امام الانبیاء علیہ السلام بھی طواف کر رہے نے صحابہ نالا مقام ابراہیم آ گیا اے او جگہ وا جس جگہ تے سیدنا ابراہیم علیہ السلام نے کھڑیاں ہو کے کعبہ تعمیر کیتا وا پھر ایسے جگہ تے کھڑے ہو کہ ابراہیم علیہ السلام نے لوگوں نے آواز دیتی آؤ حج واسطے ایسے ہی مقام ابراہیم تے کھڑے ہو کے امام الانبیاء دا میلاد بھی پڑھیا وا یا اللہ اپنا نبی ہن بھیج 3 گلاں اس مقام ابراہیم دے نال وابستہ نے امیر المومنین خلیفہ تو بلا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ امام الانبیاء دے نالم جدو کعبے دا طواف کرنے مقام ابراہیم دے سامنے آندے نے اس وقت حضور دی بارگاہ دی اندر عرض کر دینے یا رسول اللہ میرا دل چاندہ وا مقام ابراہیم تے نفل ادا کیتے جان میرا دل چاندہ وا حضور نے فرمایا عمر میں اللہ دا نبی ہاں جو میرے اللہ دا حکم ہوئے گا وہی کیتا جائے گا عمر دے دل دی تمنا و مقام ابراہیم تے نفل ادا کیتے جان امام الانبیاء نے کوئی فیصلہ نہیں سنایا اسے بڑے رب العالمین نے جبریل نو بھیج دیتا جا میرے محبوب دی بارگاہ دی اندر حاضر ہو جا میرا عمر چاندہ وا مقام ابراہیم تے نفل ادا کیتے جان میرا پیغام لے جا میرے محبوب دی بارگاہ دی اندر حاضر ہو جا آقا جڑی عمر دی مرضی زمین تے آؤ ہوئی اللہ دا فیصلہ عرشاں تے بھی آ عمر کہندہ وا مقام ابراہیم تے نفل ادا کیتے جان وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلًّى مقام ابراہیم نو جائے نماز بناو جدو بھی تسی طواف کرو مقام ابراہیم تے آن کے نفل ادا کرو ہن حاجی جدو مقام ابراہیم دے سامنے کھڑا ہوندا وا طواف تو فارغ ہوندا وا نفل ادا کردا وا اگے مقام ابراہیم تے اس تو اگے بیت اللہ شریف اچھا جدو بندہ ایتھے کھڑا ہوئے گا مقام ابراہیم تے اور ذہن چ کوئی خیال آئے گا کہ نہیں بولو ذرا بھئی یہ کیوں پتھر ایتھے لایا وا اس پتھر تے نشان کیوں نے ایدی کی وجہ وہ خیال آئے گا کہ نہیں وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلًّى اللہ کہندہ میں مقام ابراہیم تے نفل پڑھو فوری خیال آئے گا ایتھے بابے ابراہیم دے قدم لگے ہوئے صدیاں بیت گیاں ہزاراں سال گزر گئے نے او پتھر تو قدماں دے نشان ختم ہوئے اجے بھی نہیں ہوئے
اللہ تمہیں کھڑے تو تسی آپ دیکھو جدو طواف بندہ کردا نا تو پہلے چکر چ سامنے آ جاندہ مقام ابراہیم کول کھڑیاں ہو کے میں تسلی کیتی 2 قدم نظر آ رہے نے پتھر دے اتے ہزاراں سال بیت گئے نے نشان اسی طرح ہی نظر آ رہے نے مکے والے لوگ جڑے قدماں دے نشان دیکھن دے ماہر آدمی سن نا انہوں نے جدو مصطفیٰ نو مکے چ چلدیاں دیکھیا نا انہوں نے کہا لوگوں سن لو جڑے قدم مقام ابراہیم تے لگے آ اسی طرح دے نشان محمد دے قدماں دے بھی آ یہ تو بابے ارگا ہی ہویا نا پھر انہوں نے کہا جڑے نشان مقام ابراہیم تے قدماں تے آ اوہوئی محمد دے قدماں دے نشان بھی اسی طرح دے انہوں ہی قدم اوہدہ دے قدمہ دے نشان امام الانبیاء علیہ السلام کعبے دا طواف کیتا مقام ابراہیم تے نفل ادا کیتے نے سنت بن گئی قیامت تک واسطے قانون بن گیا ہر حاجی جڑا وا کعبے دا طواف کرن تو بعد مقام ابراہیم تے نفل ادا کرے گا علماء نے انہی کا اجازت دیتی ہے بھئی لکھاں دا مجمع ہوئے تو سارے بندے اتھے آن کے نفل نہیں پڑھ سکتے پھر چلو پچھے ہٹ کے جتھے مرضی پڑھ لینا مگر نفل ادا کرن لگیا نیت یہی رہے کہ حضرت عمر دی سنت اس عمل میں پورا کر رہا ہوں اچھا حضرت عمر جنہوں گئے نا حجر اسود دے سامنے کھلو گئے گردشیں کو یار کرے تا ہوں مل کے پڑھو گردشیں کو یار کرے تا ہوں گردشیں کو یار کرے تا ہوں یہی کاروبار کرے تا ہوں یہی کاروبار بابے چھڑو نوجوان تے بولو نا ذرا یہی کاروبار کریں تا ہوں اور بندگی کی کچھ خبریں نہیں مجھ کو بندگی کی کچھ خبر نہیں مجھ کو تیرے بندوں سے پیار کرتا ہوں تیرے بندوں سے پیار کرتا ہوں عمر او بندہ وام جڑا بڑا کھرا انسان کعبے دے سامنے حجر اسود نہ مخاطب ہو کے بول دا وام اے حجر اسود سن لے تیری بڑی شان تو جنت چوں آیا ہویا وام جنتی پتھراں پر میں تینوں اس واسطے نہیں چمدا تو جنتیاں تینوں میں اس واسطے چمنا وام میرے نبی نے جو چمیا وام بولو ذرا سبحان اللہ میں جنتی بیک کے نہیں چم دو کس واسطے چمیا میرے مصطفیٰ نے جو تینوں چمیا اچھا یہ گل اتنے کیتی جاندی ہے عمر آکھیا نہ تو نفع دیکھ سکتا ہے تے نہ نقصان میں اس واسطے نہیں چمدا تو فائدہ دیں گا حضرت علی اس سے بولے عمر نہیں یہ نہیں گل امام الانبیاء نے فرمایا کہ حجر اسود نفع دبے گا جنہ بندیاں نے حجر اسود دا بوسہ لیا وہ کل قیامت والے دن حجر اسود انہوں نال جنت لے کے جائے گا لیکن عمر نے جڑی گل کیتی ہے نا وہ پتہ کس حساب نہ کیتی سی انہوں نے کہا کہ میں جو عمل کر رہا ہاں اپنی مرضی نال بولو نہیں کر رہا
اے رسول اللہ دا عمل انہوں میں پوریا کر رہا ہوں. میرے نبی نے جو عمل کیتا ہوا تیرا بوسا لیا ہوا, اگر میرے نبی نے تینوں نہ چومیا ہوندہ تے اسی دے پتھراں نوں چھڑ چکے سا, اسی پتھراں نوں چھڑ دیتا. ذرا دیکھو نا جدو کعبے دے وچوں بت توڑے گئے, سارے بت توڑ کے کعبے تو باہر سٹ دیتے گئے, 2 پتھر رکھ لے گئے. کوئی وجہ تے ہے ہی ہے نا, یہ بھی وہ موجود سن. کیڑا کیڑا؟ مقام ابراہیم اور حجر اسود, یہ 2 باقی رکھ لے, باقی ہر پتھر کٹ کے باہر سٹ دیتا, صفائی کر دیتی. عمر نے اصل وچ اس نیت نہ گل کیتی سی, مقام حجر اسود عمر تینوں اس واسطے چومدا ہے کہ میرے نبی نے بولو تینوں چومیا, ورنہ عمر تیرے وال دیکھدا بھی نہ. اے عمر دا حضور نال پیار آ, عمل مصطفیٰ دی اہمیت آ. عمر لوگوں نے دسنا چاہتے ہیں کہ اے معمولی عمل بولو ذرا نہیں ہے کہ جے رسول اللہ نے کیتا تو تسی بھی کرو. مسلمانوں توجہ فرماؤ, حج دا کلا کلا رکن, کلا کلا عمل سوچی جاؤ دیکھی جاؤ, یہ پیچھے کسے نبی دی ادا ہوئے گی, کسے ولی دی ادا ہوئے گی, کسے نبی دی وفا ہوئے گی, سارے دا مجموعہ ایدہ نا حج. جدوں عمل اس طریقے نہ کر کے حاجی صاحب واپس آندے نے اجر کی ملدا وا. امام الانبیاء فرماندے نے جڑا بندہ حج کر کے واپس آندا وا انجی ہوندا وا جویں اودی ماں نے انہوں اج پیدا کیتا وا. یہ سعادت چھوٹی جئی ہے, گناہاں تو ادھا پاک ہو گیا جویں اودی ماں نے انہوں اج پیدا کیتا. جدو بچہ پیدا ہوندا ہے او دے ذمے کوئی گناہ ہوندا بولو ذرا معصوم کہندے نا معصوم ہاں بھائی, معصوم بچہ وہ تے وارث شاہ صاحب نے پھر صحیح گل کیتی ہے نا, وارث فیلاں دے نال خراب ہوندے, وارث فیلاں دے نال خراب ہوندے, تے بندے پاک گناہاں تو جم دے وارث فیلاں دے نال خراب ہوندے, بندے پاک گناہاں تو جم دینے. حج و عمل جڑا بندے نو گناہاں تو پاک کر دیندا وا, یہ کوئی معمولی بات بولو ذرا نہیں ہے. امام الانبیاء اپنے صحابہ نو نال لے کے خود حج پڑھیا, خود حج پڑھیا, اپنی امت نو اس گل دی ترغیب بھی دیتی ہے. انشاءاللہ تعالیٰ کچھ گلاں جے باقی نے وہ آن والے پروگرام یا عید دے موقع تے کراں گا کیونکہ ٹائم ہو چلیا. اور بات سنو, اسی بھی ایتھے سنتے رہے اکثر ہن بھی یہ ساڈا ماحول ہے خاص طور تے پاکستان دا یا انڈیا دا بھی کہہ لو کہ بھی بچے نو اللہ نے بچے دیتے نے نا, انہاں دیاں شادیاں کرو, جوان کرو, شادیاں کرو, کماں تے لگ جان, پھر جا کے حج کر لینا. ایدہ ہی ہے نا ہر بندے دی سوچ, خاص طور تے پاکستان انڈیا. بھئی ذرا بچے جوان ہو جان, انہاں دی شادیاں کر لو, فارغ ہو جاؤ, پھر جا کے حج کر لینا. یہ بات جدوں اتھے گئے ہیں نا تے غلط ثابت ہوئی ہے. یہ بات 100% غلط ثابت ہوئی ہے. یہ گل ہی غلط ہے. حج تے صحت مند بندے دا عمل ہے, حج تے جوان آدمی دا عمل ہے, بابے دا بولو ذرا مجبوری ہے. حج تے ہو جائے گا مجبوری ہے,
मगर ये तो जवान आदमी का अमल हो जिहड़ा भज के जा सके तो भज के आ सके, जिन्होंने 2-4 मील तुरना भी पवे तो टेंशन ना बने। साडा पाकिस्तान का यही हाल है, उत्थे बाबे जो खंघ वाले ने चल नहीं सकते, वो बेचारे हज वास्ते गए ने, वो फिर समझ लेंदे पाकिस्तान का शौकत आया वा, ये फलाना बाबा आया वा। वो ये तो जवानी का अमल हो। और जेडे बंदे जवानी च गए उन्होंने पूछो ना भी जेड़ा बंदा 2 मील सफ़र करके थके ना, ओदी ये हज वाली इबादत बेहतर आ, जेड़ा जेड़ा किला भी ना चल सकता भी ओदी बेहतर आ। बोलो जरा, जेड़ा बंदा इथों मुरब्बे ना जा सकता होवे उन्होंने कहिए तू हर रोज़ सयादा वाले पोत तो गेड़ा कढ़ के आया करो, कहे मेरे को तो अपने तुरया नहीं आन दिया, मैंने तुसीं की कहन दे हो। उत्थे भी यहो चीज़ सामने आती आ, जवान आदमी मर्द होवे भावें औरत कम से कम तुरया तो आवे ना टाइम के नाल, तो जो तुरया ही नहीं जाना फिर वो धक्किया ना खाता। ये नौजवानों ने मैं इस वास्ते गल दसी है भी ये गल साड़ी गलत आ भी बुढ़ा होऊंगा शादियां बच्चों की करांगा, क्यों नहीं, ये तो उत्थे जाके चीज़ां देखियां ने ना, वरना जे पहले पता हुंदा ना तो छोटियां बच्चों भी बंदा नाल ही लै जावे, उन्होंने आखिया आ जाओ भी जरा। जिदा का हसनैन है ना अपना अशरफ का बेटा, इदां दे बच्चे आराम बंदे होए अगे अगे भजे फिरन रहे हैं, तो मज़ा वा एक खूबसूरती आ। तुसीं आ तस्वीर देखोगे तो हिसाब ला लियो। ऐसे बंदे भी हैं ने जिन्होंने पालकियां चुकिया होंदा वा, मजदूर आदमी जिहड़े चल नहीं सकते, मगर ओदी इबादत और उस बंदे का अमल जिहड़ा खुद दौड़ के जा रहा तो दौड़ के आ रहा, कोई फर्क है कि नहीं? बोलो। नक्शा मैं तेरे सामने पेश कर देता। वो बंदा जिहड़ा काबे का तवाफ दौड़ के कर रहा वा, सफा मरवा दौड़ दौड़ के जा रहा वा, और जो बंदे तुरे जा रहे होंगे ना कहते हाजी साहब दौड़ो। हाजी साहब हुण कित्थों दौड़े? दौड़ने वाली ताकत गोड्यां 'च है नहीं। हाजी साहब दौड़ लैणगे। बोलो। अब बाबे शौकत नूं लै जाइए, इन्हूं कहिए हाजी साहब दौड़ के आओ, इन्हां की कहना भी दौड़न वाले मुंडे पिंड रहिंदे ने, मैं नहीं दौड़ सकता, इहो कहना ना। रांझे हुण उन्हूं घल्लांगे, वो दौड़िया करनगे। ये जवान आदमी का अमल आ, जवान आदमी का। अगर कहता मैं गारे हरात जाना तो जवान आदमी ऊपर जाएगा, अगर कहेगा मैं गारे 100 रुपये जाना तो जवान आदमी जाएगा। बाबे ने कित्थे जाना? एक दो गल्लां इस वास्ते कीतियां ने कि हुण तो ज़हन बनाओ कि मैं यार जवानी च ही उमरा करांगा, हज करांगा। तो ये गल जी हो रही ना, वो भी जरा क्लीयर कर लो। कई बंदे पता की कहते जो उमरा करिए तो बड़ा हज फर्ज हो जाता, कहते हैं ना, ये भी गल गलत आ। उमरा करन दे नाल हज फर्ज नहीं हुंदा, हज फर्ज हुंदा वा माल आण दे नाल। वलिल्लाहि अलिन्नासि हिज्जल बैता मा निस्ताता इलैहि सबीला। उस बंदे ते हज फर्ज हुंदा वा जिहड़ा सेहतमंद भी होवे ते पैसे वाला भी होवे, काबे पहुंच सकदा होवे। जिहड़ा कमज़ोर आदमी उहदे ते हज फर्ज ही नहीं हैगा। उमरा करन दे नाल हज फर्ज हुंदा। बोलो ज़रा। बस साडा ज़हन नहीं ना है, वरना नौजवान बंदे बच्चे काम जिहड़े कर रहे हैं ना, 1000 रुपया भी महीने का साइड ते करी जान, 12,000 हो गया 1 साल का, तो 5 सालों कितना बनया? 60,000। 6वें साल चो हज उमरा कर सकता। बोलो कर सकता कि नहीं? 70-80 हज़ार रुपया हो गया तो खैर सला। तो हर बंदा एक ज़हन बनावे। इंशाअल्लाह ताला मंजर तुहानूं होर थोड़ा जिहा अगले जुमे दिखा लांगे। दुआ है कि अल्लाह ताला हर बंदे नूं बैतुल्लाह शरीफ रोज़ा रसूल की हाज़री नसीब फरमाए। आमीन। वमा अलैना।